نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله مولانا العظيم قال الله تعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سارے حضرات ذوق نال، شوق نال، محبت نال، عقیدت نال، الفت نال جتنی زہرا دے بابا نال محبت ہے اتنی اونچی آواز نال باواز بلندوش پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ نہایت ہی واجب الاحترام پیر طریقت، راہبر شریعت، راہبر رشد و ہدایت، عالم نبیل، فاضل جلیل، استاذ العلماء حضرت علامہ مولانا پیر غلام سرور ساکی صاحب دامت برکاتہم العالیہ، واجب الاحترام پیر طریقت، راہبر شریعت، راہبر رشد و ہدایت، حضرت قبلہ پروفیسر اللہ دیتا نقشبندی صاحب مجددی زید شرفہ، واجب الاحترام برادر عزیز خطیب پاکستان، نعت شاہ اہل سنت، مقرر شیری و شعلہ بیان حضرت علامہ مولانا صاحبزادہ پیر شبیر حسین ساکی صاحب دامت برکاتہم العالیہ، واجب الاحترام دیگر علماء ذیشان، نعت خوانان شیر لسان، جملہ حاضرین و سامعین حضرات، عید محفل مبارکہ سالانہ عرس مقدس خطیب اہل سنت، نعت شاہ اہل سنت، درویش اہل سنت، استاذ الحفاظ حضرت علامہ مولانا حق نواز رضوی صاحب رحمہ اللہ تعالی، آپ دے سالانہ عرس پاک دی بڑی ہی عظیم الشان روح پرور تقریب سعید میں مبارکباد پیش کرنا برادر اصغر حضرت علامہ مولانا صاحبزادہ محمد تحسین رضا رضوی صاحب اور آپ دے سارے برادران نو جنہاں نے پچھلے سالاں کی طرح اس سال بھی اپنے والد گرامی دے عرس پاک دی حسین تقریب دا انعقاد فرمایا۔ سٹیج دی زینت بہت سارے علماء نے، میں چونکہ سب دے نامہ تو واقف کار نہیں ہاں، اللہ کریم دی پاک بارگاہ وچ دعا ہے اللہ تعالیٰ ہر آن والے نو ہر قدم دے بدلے نیکیاں دا انبار عطا فرمائے۔ آبا بڑی توجہ نال میری چند گزارشات سماعت فرمایا جی۔ میں چونکہ اہل سنت دا خطیب ہاں، میرا حق بندا ہے میں اپنا عقیدہ، اپنا نظریہ اور اپنے مذہب دی ترجمانی کراں۔ علماء دا سٹیج دی کوشش کراں گا کوئی بھی جملہ غیر ذمہ داری نال عرض نہ کراں۔ اللہ کریم حق سچ بیانی دی توفیق نصیب فرمائے۔ میرے دادا جی رحمت اللہ علیہ
خطیب پاکستان صوفی غلام حسین گوجروی رحمۃ اللہ علیہ فرمایا کرتے سن، اس ایک ورکشاپ جانا ہے، گڈی خراب ہو جائے مکینک پڑ جا، استری خراب ہو جائے الیکٹریشن پڑ جا، دنیا دا کوئی پرزہ خراب ہو جائے اس کو دے کاریگر پڑ جا، یا اللہ کا دی دل خراب ہو جائے تو کتنے جائیے؟ فرمایا کسے اللہ دے ولی دے عرس دی ورکشاپ جا۔ یا اللہ کا دی دل خراب ہو جائے تو کتنے جائیے؟ فرمایا کسے اللہ دے ولی دے عرس دی ورکشاپ جا۔ دل کالا لے کے آئیں گا تو چٹا کر کے کلان گے، طبیعت خراب ہوئے گی تو انشاءاللہ ٹھیک کر کے کلان گے، اور کلی طبیعت ہی ٹھیک نہیں ہوئے گی انشاءاللہ نال نیت بھی ٹھیک کر کے کلان گے۔ تو عرس پاک دی ورکشاپ ہے انشاءاللہ، یہ کچھ نہ کچھ اسی عقیدے کی ٹیوننگ ضرور کریں گے۔ امام الانبیاء علیہ السلام دے غلام بیٹھے ہو جڑی آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ کریم نے قرآن پاک اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنو، اللہ آواز دیتی ہے ایمان والیاں، اللہ مخاطب ہونے لگیا ایمان والیاں نال، اللہ گل کرنے لگیا ایمان والیاں نال۔ اگلا جملہ علماء واسطے ہے کیونکہ ساری تقریر کے سے جملے تے ٹکی ہونی ہے۔ اللہ دی عزت دی قسمیں، او دی عظمت دا نشان ہے بے، او دی کبریائی ہے بے، او دی وڈیائی ہے بے۔ اللہ جدوں بھی کسے چنگے کام دا حکم دے وے تے صرف ایمان والیاں نو ہی دیندا ہے۔ اللہ جدوں بھی کسے چنگے کام دا حکم دے وے تے صرف ایمان والیاں نو ہی دیندا ہے۔ جملے تے دوبارہ غور کرنا، او دی عظمت ہے او دی بڑائی ہے او دی وڈیائی ہے۔ اللہ جدوں بھی کسے چنگے کام دا حکم دے تے دیندا ایمان والیاں نو۔ مایا صوفیاں دا پتر عالم تصورات پوچھیا مولا، اے جدوں بھی کسے چنگے کام دا حکم دے تے مومن نہیں کیوں دیندا ہے؟ آواز آئی بے ایمان نال گل مننی نہیں تے کہن دا فائدہ کی ہے؟ ماشاءاللہ میرے سٹیج تے بیٹھے تھوڑے جا گل بات کے سبحان اللہ کو میں تھوڑا جا حوصلہ ہوے۔ اللہ آتا بے ایمان نال گل مننی نہیں تے کہن دا فائدہ کی ہے؟ او دی عظمت دا نشان ہے او دی کبریائی ہے او دی وڈیائی ہے۔ اللہ جدوں بھی کسے چنگے کام دا حکم دے تے ساجی دیندا ایمان والے نو۔ اے دیکھو نا درود و سلام پڑھن دی واری آئی، اللہ تا بھی مخاطب کیتا ایمان والے نو، یعنی جدوں درود و سلام پڑھن دی واری آئی اللہ دا بے شک اللہ دی دے فرشتے اے مصطفی کریم تے بھیجدے نے درود۔ اگلے جملے تے سبحان اللہ کے آجے اے بڑے بندے سن پوچھدے نے غزالی صاحب اذان تو پہلے درود کتے لکھیا ہے، اذان تو بعد درود کتے لکھیا ہے؟ او میں کیا چلیا تینوں پڑھن دا حکم ہی نہیں تو پوچھدا کیا ہے کتے لکھیا؟ جے کو بندہ بولنے میں فوت ہو گیا تو جنازہ پڑھا کے جا کے سبحان اللہ کو تو اونچی آواز نال اے بھائی دین جتنی آواز ہے ساری کھول رہی ہے، توجہ ہے میرے غزالی دے جملے سے۔ اے بڑے بندے شاہ صاحب پوچھ رہے ہیں غزالی صاحب اذان تو پہلے درود کتے، اذان تو بعد درود کتے؟ اور میں کیا چلیا تینوں پڑھن دا حکم ہی نہیں تو پوچھدا کیا ہے کتے لکھیا ہے؟ اللہ حکم دیتا سانو تے جدوں حکم مومناں نوں ہے مومناں دی مرضی ہے، پاویں اذان تو پہلے پڑھ لین پاویں اذان تو پیچھے پڑھ لین۔ اور میں دیکھ رہا ہوں انتہائی خوبصورت شخصیت کے بارے دعویٰ سیاسی و سماجی ہمارے بڑے بھائی عاشق مدینہ عاشق رسول جناب حاجی سجاوت برار اوان صاحب آپ تشریف لائے، میں سبھی قلب سے خوش آمدید کہتا ہوں۔ ماشاءاللہ جڑے جاگ کے بیٹھے ذرا سبحان اللہ کہو۔ نہیں یہ جو نہیں کم از کم جتنا تیرا محلہ مات پائی اے عظیم سور ماشاءاللہ بڑا سونا سون ہے تو پہلی بری میں پڑھنے لگیا آواز جتنی ہے ساری کھول رہی ہے تو بڑا مٹھا جا کر کے بڑھانا ہے تاکہ پتہ لگے غزالی آیا بیٹھا ہے تو بچوں ہے نا غزالی کو کیجیے تو جملہ سنو اے بڑے بندے میرے غزالی صاحب اذان تو پہلے درود کتھے اذان تو بعد درود کتھے اور میں کہتا ہوں پڑھن دا حکم ہی نہیں تو پوچھدا کیوں کتھے لکھیا آتا غزالی صاحب جمعے والے دن جمعے تو بعد بھی سلام پڑھ دے کوئی دلیل ہے اللہ کی قسم غزالی دا جملہ سن اللہ پاک نبی فرمایا 70,000 فرشتہ صبح ہوندا ہے 70,000 فرشتہ میرے مدارے پورے رواں تے شامل ہوندا ہے اگلے جملے تے سبحان اللہ کہیں نہ کیا مولوی جی اے جمعے تو بعد فرشتے درود نہیں پڑھتے ثابت تو کر کہ فرشتے نہیں ڈکے گئے تو سنی کتھوں ڈکے گئے
ماشاءاللہ سبحان اللہ کا ذرا اچھی آواز میں اور جڑے جاگ دے بیٹھی ہو محبت والے عقیدت والے دیش والے پیار والے دلالی کے جملے تے غور کرنا میں کیا جمعے والے دن فرشتے نہیں پڑھتے ماشاءاللہ جمعے والے دن فرشتے نہیں پڑھتے ثابت تو کر توجہ کرنا ہوتی ہے تمہارا نشان ہے اوتی کبریائی ہے اوتی بڑائی ہے اللہ جدوں بھی کسی چنگے کام دے حکم دے گا تے دل دا ایمان والے نو اور محبت والے واسطے میٹھا جملہ او جڑے بندے تے غزالی صاحب اے ایمان والے ذرا دسو تے صحیح درود کتے پڑھنا چاہیے میں کیا اللہ حکم دیتا سانو ساڈا جی کرے گا کھلو کے پڑھ لیں گے ساڈا جی کرے گا لمبے پڑھ کے پڑھ لیں گے جدو اللہ حکم ہی سانو دیتا ہے ساڈا جی کرے گا کھلو کے پڑھ گے ساڈا جی کرے لمبے پڑھ کے پڑھ گے اور اللہ دی عظمت کا نشان ہے وہ جدو بھی چنگے کام دا حکم دے گا تے زندہ ایمان والے ہو فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ تے بھی کسے چنگے کام دا حکم دے گا فرمایا وکونوا مع الصادقین اللہ دا سچیاں دے نال ہو جاؤ میں کیا بات چلوں کے سچے کون ہیں بھائی تو سنا چاہنا سچیاں نہ لگے گا چلے گا کی حضرات توجہ کرنا ایک مائی چلے گی کسی اللہ کے ولی کو بی بی چلے گی اللہ کے ولی کو جا کے آندی ہے بابا جی ایک مسئلہ پوچھنے واسطے فرمایا کہ یہ مسئلہ پوچھ اور کیا بابا جی میرے کو سکڑت نہیں انہوں لگی سی کون جنوں سسری آتے ہیں بابا جی میرے کو سکڑت انہوں لگی سی کون بابا جی جدوں میں کون پیسی نا اے کون جدوں میں پیسی نا کڑک اے بابا جی کڑک بھی پس گئی تے کون بھی پس گئی بابا جی میرے کو سی لے پیا انہوں بھی لگی سی کون لیکن بابا جی جدوں میں چکی تے پیسیا نہ لے پیا بابا جی لو پیا پس گیا تے کون بچ گئی بابا جی گلتی سمجھ نہیں آئی اے چکی بھی کوئی سی ہاتھ بھی کوئی سر اے دونوں دا رزلٹ وکھرا وکھرا کیوں ہے کڑک پیسی تے کڑک بھی پس گئی تے کون بھی پس گئی لیکن جدوں میں پیسیا نہ لو پیا اے لو پیا پس گیا کون بچ گئی اے بابا جی مسکرا کے کیا تھی اے مسئلہ تے سامنے دا سی تینوں سمجھ نہیں آیا او کڑک ہوندی ہے چھوٹی لو پیا ہوندا بڑا نتیجہ نکلیا او جڑا چھوٹیاں نہ لگے او پس جاندا ہے جڑا بڑیاں نہ لگے ہوتا سبحان اللہ کا بندے ہوتے جاتے ہیں کہ سوئی توجہ میرا کرو سبحان اللہ کا بندہ ہوتی ہے فضل اور یہ کیا کون ہوتا جو ہے کڑک ہوتی ہے چھوٹی صاحب دادا صاحب محسن صاحب کڑک ہوتی ہے چھوٹی تے لوبیا ہوتا بڑا اور یہ کیا مسئلہ کے سامنے دسی اور کون کڑک ہوتی ہے چھوٹی تے لوبیا ہوتا بڑا نتیجہ نکلیا جڑا چھوٹیاں نہ لگے پس جاندا ہے جڑا بڑیاں نہ لگے تب جاندا ہے اور اللہ کی قسم بھائی والے میں سبحان اللہ سے آتے اے بڑا بڑا جملہ دے لگیا اللہ کی قسم ساڈا کسے چھوٹے بندے نال تعلق ہی نہیں ابو بکر کسے چھوٹے بندے دا ہی نہیں میں شیر کے بارے میں کہتا سمجھ نہ آئے ذرا مسکرا کر سبحان اللہ ابو بکر کسے چھوٹے بندے دا ہے فاروق آدمی کسے چھوٹے بندے دا ہے اور عثمان غنی کسے چھوٹے بندے دا ہے علی کسے چھوٹے بندے دا ہے غزالی دے جملے تے پھر سبحان اللہ کہیں اللہ کی قسم ہے سنیاں نہ رافضیاں نہ فارسیاں اور جڑا نبی دے مصلی دے سنی او دے نال بھی پیار کردا ہے جڑا مصطفی دے بستر تے سنی او دے نال اور آتے پیرا بسر خدا صاحب فرماتے سے بھی سبحان اللہ کہیں تو پہلے استخارہ کرو بھی سبحان اللہ کہیں چاہیے لگا اور جنہیں جانتے ہیں سبحان اللہ کو محبت آلے دیش کالے ماشاءاللہ اللہ کو مدینے لے جائے سراؤں کی بڑی زبردستی اور بنائی لے اور توجہ ہے کہ داندی دینے ملے تھے اللہ کی قسمیں بچہ جملہ اور آل سنت عقیدہ اہل سنت و جماعت عقیدہ اور جنہ مسلح دے میں سنی ہو دے نمی پیار کرتا ہے دیکھنے پچھے کلوتے نے ہودا نہ آئے علی کے حسنین کریم ہے شاہ جی اگلا جملہ تو عقیدت کرنا چاہنا میں سنی ہے ڈنڈی نہیں مارتا اللہ کی قسمیں جڑا کے کھلوتا ہے اور وہ ابو بکر صدیق آتے ہیں کہ ابو بکر دے تو نماز
پڑھے او بولو تے صحیح یار او جنہ تے درود پڑھے او انہاں پیچھے کھلوتے ہوئے نے مٹھا جملہ مینوں حاکم و محکوم دے شیر نہیں لاؤندے جنہ غالب و مغلوب دے الحمدللہ اعلیٰ حضرت دا کلام پڑھ سکدا اتنا کہ یاد ضرور کیتا ہے جڑا تقریراں چ کام آ گیا سبحان اللہ کہہ سکدے ہو ذرا اونچی آواز نال ماشاءاللہ پڑھ لگے اعلیٰ حضرت نے یہ سمجھ کڈی ہے اعلیٰ حضرت نے اہل سنت دعا کرنا ہوں دوبارہ پٹری تے چڑھ جا سبحان اللہ کا ولی چلو چلو بٹو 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 تے آؤ سبحان اللہ کا ذرا اونچی آواز اعلی حضرت نے اہل سنت ہمارے والے کا چل میں تھلے بیٹھ جاؤ اے میرے منہ سے بہ گیا تو میں کر جو کہ غریبوں کا نہیں رہنا جنوں اللہ نے ہاتھ دینے تو میں ہاتھ کھڑے کر کے او جڑا اہل بیت دا منن والا صحابہ دے منن والا ہے تو میں ہاتھ کھڑا کر کے آ کے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اتنا ہلے ہو رہا ہے اتنی سبحان اللہ بھی جی آخر میں تھوڑا جا چلا رہے اب فائق توجہ ہے نا اے جنہ بندہ آدھا سی میں نبیاں کا تبارک نہیں کھاتا اللہ آدھا جنہوں پان لگے گا نا زمزم نو ہاتھ میں کھا گا بھی کسے نبی کا تبارک ہے اے بھی کسے نبی کا تبارک ہے اور اگلے جملے تے ساری مسجد والے سبحان اللہ کہہ رہے کیونکہ آدھے سنت و جماعت عقیدہ ہے اللہ آدھا صرف انہوں پلانا نہیں اور جے جان لگیا 5 کلو دی بوتل ہے تے بوتل تے چکا کے رکھ لائی تے محمد کا نام میں بوتلے دے موٹے تے رکھ کے نہ چکائی مولوی چکی پھردا ہے پیر چکی پھردا ہے وزیر چکی پھردا ہے اور جڑا آندا سی تبرک نہیں کھانا اللہ آندا ہے بھی کسے نبی دا تبرک ہے اے بھی کسے نبی دا تبرک میں صوفیاں دا پتر ہاں عالم تصورات تے پوچھیا دم دم تینوں کی لگیا آندا مینوں کچھ نہیں لگا میں نبی دے قدماں نال لگ گیا
دی بوتل مولوی صاحب نے چکی، پیر صاحب نے چکی، وزیر صاحب نے چکی، اللہ تعالیٰ تمہیں لے جائے تو تمہیں بھی چوک کے لے آنا نصیب ہوئے۔ اور میں کیا جدو یہ پانی آ گیا نا پاکستان، اللہ کی قسم 10 سال گزر گئے، 12 سال گزر گئے، 15 سال گزر گئے، ایک دن میں خریدی نیسلے دی بوتل، ایک دن خریدی نیسلے دی بوتل، اللہ کی قسم جدو دا کھولنے نا ٹکن دے اتنے لکھیا سی 6 مہینے بعد پانی آیا، 6 مہینے بعد پانی خراب۔ میں صوفیاں دا پتر ہاں، ایک پاسے دم دم رکھیا، ایک پاسے نیسلے دی بوتل رکھ کے گیا، میں کیا مولا ہے بھی تیری پروجیکٹ ہے، وہ بھی تیری پروجیکٹ ہے، یا اللہ دے اتنے لکھیا 6 مہینے بعد پانی خراب، تے جڑا اتھوں لے کے آیا 10 سال گزر گئے، ایک کدی خراب نہیں ہویا، ایک کدی بول نہیں ماری۔ رب کہندا تیرے عقیدے تے مور نہ لگیا، او جڑا نبی دے قدماں نہ لگ جائے، رب کہندا کدی پانی خراب نہیں ہون دیندا، او جدے اوتے پورا نبی بیٹھ جائے صدیق خراب کرے۔ اچھا میں بھی پتا شیر پڑھیے سن لائیے پیسے نہیں چار چک چنگے ہوتے ہیں تو بندے اپنے بندے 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 نے تقریر میں بڑی کی دیو خدا دا نام تھوڑے عقیدہ سنو۔ اور میں کیا جیڑا پانی نبی دے قدماں نہ لگ جائے، اگر بندہ میں کدی پانی خراب نہیں ہون دیندا تے جدے اوتے پورا نبی آ جائے۔ اور تھوڑا جہا اور کیا خدا سبحان اللہ میں حوصلہ دے، اور جدے اوتے پورا نبی آ جائے، ایمان دا اپنا دس اللہ دی قسم صدیق خراب کے ہو سکتا ہے۔ سنی اپنی قسمت کے ناز کر، اللہ کی قسم لجپال نبی فرمایا اگلے جملے تے سبحان اللہ ہو کے جڑا پکا ٹھکا سنی ہے، لجپال نبی فرمایا صحابہ فرمایا میرے عہدے کو سر دے کنارے بھی 4 نے، میرے یار بھی 4 نے۔ میں مولانا صاحب دا تقریر کتاب سن رہا تھا، تو کہتے سی حق 4 یار نہیں صحیح، حق سب یار صحیح ہے۔ میں کہا چاہوں تے ماننا اگلے واسی اپنی منا رہا سکتے گا یہ تو آٹے سبحان اللہ تعالیٰ۔ میں کیا چاہوں تے ماننا، سرکار فرماتے حوضے کو سر دے کنارے تے، فرمایا حوضے کو سر دے کنارے بھی 4، میرے یار بھی۔ انہاں کو سر دا جام پیڑا در ہاتھ کھڑا کر کے سبحان اللہ۔ اور ساتھی مسجد نوری مسجد جو نوری مسجد تو میں گالی کوئی اللہ نے کہا روے تو نوری اٹھا ان جملے دے غور کرنا اللہ رحم کیا کرتا سی رکھ سویرے سویرے میں در سے قرآن سنیا، قرآن دی عظمت سنی، اللہ کی قسم مسجد بیٹھا میں مانا خدانی صاحب اے مولوی ہے تنخواہ کنی کندی آنا مولویاں کی تنخواہ کنی کندی، میں اللہ کی قسم انہوں جو جملے آکے میں کیا مولوی کدی بھوکا بھی نہیں ہو مردا تے کدی دھرنا بھی نہیں ہو دینا، مولوی کدی بھوکا بھی نہیں ہو مردا کدی دھرنا بھی نہیں ہو دینا۔ نہیں کہتا فیکٹری غزالی صاحب تنخواہ کنی ہوندی ہے، میں کہتا ہوں تنخواہ دسا کنی ہوندی ہو۔ ہم کئی بندے سارے تو ناراض ہو گئے نا، میں کہتے ہیں تنخواہ دسا ہم سننے قابل نہیں پر کہیں نہ تم دس دینا۔ میں کیا بس بڑی گل لے گئے پاوے تنخواہ تھوڑی بھی ہوگی، خدا کی قسم جہاں کو 12 کروڑ ہوگی جہاں منہ کے اتنے 12 بجے ہو دنیا دار آتے تھے جہاں 12 دار لے کبھی چمکتا ہوگا انہوں مصطفیٰ دے دین دا خدمت خدا جہاں کو 12 کروڑ ہوگی اللہ کی قسم 12 کروڑ لے کے بھی اور جہاں منہ کے 12 بجے انہوں دنیا دار آتے ہیں جہاں 12,000 لے کے بھی چمکے انہوں نبی پاک دا سچا خدمت گزار آتے ہیں۔ اور میں انہوں اللہ کی قسم کیا میں کہتے ہیں قدیش نہ سناوا اے دنیا تے مولوی کی تنخواہ کرتے پر لجپال نبی فرماتے کل قیامت والے دن اور دے کو سر تے جدوں نمازی آئے تے کو سر دا جام دے گا پیالے چ، سرکار فرماتے میرے کو حاجی آئے تے کو سر دا جام دے گا پیالے چ، لجپال نبی فرماتے خیرات دینے والے آئے تے کو سر دا جام دے گا پیالے چ۔ اگلا جملہ برداشت کر لیتے لجپال نبی فرماتے ہیں 1 کروڑ انج دا بھی ہونا جنہ میرے کو ہونا ہے، میں کو سر دا جام پیالے چ نہیں دینا، اپنے ہتھاں نال بک بھر کے انہاں دے منہ چ پاواں گا۔ اس کے بعد تھوڑی سی بنائے سبحان اللہ کا جب اس کے بعد میں جب جاگتے بیٹھے ہو سرکار فرماتے سارے ہمیں لمبے گا پیالے چے لیکن 1 کروڑ انجدہ ہونا جنہوں پیالے چے نہیں دینا، اپنے ہتھاں نال بھر کے دیاں گا، اپنے ہتھاں نال بھر کے دیاں گا۔ میں کیا تسی اور نمازی تو ہمیں لگنا پیالے چے توجہ ہے نا جب سرکار تے جی تے خادم پیر غلام سرور ساقی المعروف گجر پیر آئے انہاں سرکار نے پیالے چے نہیں دینا، اپنے گولے گولے ہتھاں نال بک بھر کے انہاں دے منہ چ پانا، اللہ کی قسم ساڈے منہ چ پانا 12-14 ہتھاں نال اپنی قسمت دے ناز کرنا انہاں نوں پیالے جو تانوں
مصطفیٰ دے ہتھوں اشینا نے مصطفیٰ کریم دے ہتھوں پیالے جو پانی پینا چلو جی ہونے دی ہلکی جی کو کھولو اللہ دی قسم اسی مصطفیٰ دے ہتھوں پینا چلے پتہ کی رکھنا ہے اے کوئی کہنا رب ہے مہدی یہ ہے قاسم رزق کو سکا ہے کھلاتے یہ ہے رب ہے مہدی یہ ہے قاسم رزق کو سکا ہے کھلاتے یہ ہے جنہوں اللہ نے ہاتھ تیرے دو میں ہاتھ کھڑا کر کے سینے دا دل لاکے ایک دادی دعا دے لگیا مولا جی دا ہاتھ کھڑا ہو جائے اتنی آواز جی ہو جائے آج رات تک لگ جائے انہوں مصطفیٰ دی ریاضت نصیب ہو جائے آج کھڑے کر کے کہنا کی کہنا رب ہے مہدی یہ ہے قاسم رزق و سرکا ہے کھلاتے یہ ہے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہے اجے بھی کئیاں بندیاں ہاتھ کھڑے نہیں کیتے اجے بھی کئیاں بندیاں ہاتھ کھڑے نہیں کیتے اجے بھی کئیاں بندیاں ہاتھ کھڑے نہیں کیتے اجے بھی کئیاں بندیاں نال کہیں پڑھیا اللہ کی قسم خدا راضی ہوے گا ایک دادی نویں ولی پھر مدینے جا رہا 8 ولی ہو کے آیا ہے اے تواڈے واسطے دعا کر لگیا مولا جی دا ہاتھ کھڑا ہو جائے اے جی آواز اونچی ہو جاوے اے جدوں نویں ولی مدینے جاواں گی میرے مصطفیٰ دے روزے تے میں کیا کہ ایک دادی صاحب تے بھی نہ کہہ لئے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہے انا آتینا کل کوثر شادی کثرت پاتے یہ ہے اوے میں قربان جاواں اور درد لمبی آ گئی ہے اوے میں قربان جاواں میں صدقے جاواں اور میں کیا دم دم تینوں کی لگی ہے اللہ مینوں کو جڑی لگا میں نبی دے قدماں نال لگ گیا
آپ نے فرمایا جدوں تک فقیر دے جسم سے جان ہے میں حضور دا ملاد 1 سال ملاد دا مہینہ آیا تے فالج دا اٹیک ہویا باں کام نہیں کرتی زبان ہلتی نہیں لت ٹوٹتی نہیں اتوں آ گیا ملاد دا مہینہ تے بیٹیاں دتا نا بیٹیاں دتا نا انہاں کیا ہر سال آندا سی نبی مشکل کشا نبی عادت ہوا آ گیا ملاد کا مہینہ آندا سی جدوں تک جسم تے جان ہے حضور دا ملاد نہیں چھڈنا تے دے ہن اپنے نبی نو آواز آ کے پڑھے نبی پاک دا ملاد مولوی سناؤ دا عمر تصریح غیر مقلدین دا مناظر اونے خط لکھیا بقاعدہ کوٹ نے کہا مولوی صاحب خط کیا سی جدوں تک جسم تے جان ہے حضور دا ملاد نہیں چھڈنا تے ہن دیو اپنے نبی نو آواز مولانا محمد بشیر صاحب کہتے ہیں رکا پہنچیا نا کوٹ نہیں والا تو میں لکا لیا کہ یہ دا کی جواب دینا ہے پہلے بگانے مخالف سن مڑ کے پنڈ سے گل گھوم گئی بھائی انہاں رکا کر لیا تو مولوی صاحب کو جواب کوئی نہیں مولانا محمد بشیر آندے میں ابا جی کو لے آیا مسجد سے اعلان کر دے کل دن چڑھے گا مولوی بشیر نبی دا ملاد سنائے کل دن چڑھے گا مولوی شریف مصطفیٰ دا ملاد سنائے گا حضرات ادھروں اعلان ہو گیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ حضرت مقام ہے مسند اسٹیج سے بننے پر میرے مسلک کے عظیم بہار باسمتی مسلک رضا دنیا خطابت کا بہت بڑا نام جن پر خطابت بھی ناز کرتی ہے شہنشاہ خطابت حضرت صاحبزادہ پیر قاری محمد افضال حسین نقشبندی مجددی حسینی صاحب آپ تشریف لائے میں سب قلب سے خوش آمدید کہتا ہوں عامر بھائی علی بھائی تشریف لائے آپ لوگوں سے افضل کرم سبحان اللہ کہہ سکتے ہو جاگ دے ہو جا مسیح اعلان کر صدا دن چلے گا مولوی شریف نبی دا میلاد سنائے گا اوے مسجد کوٹلی نوالا دیئے اعلان ہویا ہے اپنیاں بھی انگلاں منہ وچ پا لئیے بیگانیاں بھی پا لئیے اے مولوی بول سکدا نہیں
بیٹھے علامہ شفیق الرحمان صاحب اپنے منبر تے بیٹھ کے خطبہ پڑھ کے پہلی گل آکھی ہے او فقیراں چھیڑی دا نہیں ہوندا او چھیڑی دا نہیں ہوندا اے گل جدوں پتر آ کے دسی ہے بیگانے تانے دین لگ پے میں کیا پتر اعلان کر دے اے گل صبح مولوی شریف مصطفیٰ دا ملاد سنائے گا آدھے ادھی رات دا بیلا ادھی رات دا بیلا سبحان اللہ واسطے کو بندے بارو لے کے آوا ادھی رات دا بیلا آدھے میرا پتر اٹھی ہے اے تہجد دی نماز واسطے کئیوں روز پوچھدا ہے بڑا پیشاب کراواں ابا جی وضو کراواں آدھے راتی میرا پتر اٹھیا ہے میں اپنے لب ہلائے پتر نو ایک گل بڑی دیر چ سمجھائیے اے پتر ادھی رات دا ویلا میری چار پائی دا رخ مدینے ول موڑ دے میری چار پائی دا رخ مصطفیٰ دے مدینے ول موڑ دے ادھی رات لگ گئی ہے آتے منہ مدینے ول کیتا ہے آتے میں رویا میں گلایا میں کیا لٹ پالا کل میرے تک رہتی میں برداشت کر لیتا کل تیرے ملاد دیا گئی ہے کل تیرے بلاد دیا گئی ہے کل تیری عزت دیا گئی ہے کل تیری شان دیا گئی ہے لٹ پالا آ جا تیرا باجا لٹ پالا آ جا تیرا باجا تیرا جانا کچھ نہیں غلام دی گل بن جانی ہے تے پتہ کی آتے نے اے کوئی کہتے نے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ اے دونوں ہاتھ کھڑے کر کے مصطفیٰ نو صدا دے لو کی کہنا ہے کدی آؤ غریباں دے محلے یا پیر غلام سرور صاحب فرما رہے ہیں ایک کو کبھی آؤ دوسری کو ابھی آؤ ابھی آؤ ایک کو بھی کبھی آؤ وہ سنو کریم کے ہوئے آؤ اچھا تو کھلی چھٹی ہے سارا سیکھنا پڑے میں تو گھر والے سدیا میں تو ٹیل آگے جانا سارا شیر نہ پڑھیا جائے تو یا رسول اللہ تے آماتے تو میں ہاتھ کھڑے کر کے بھائی مولی آئے میری تقالی انشاءاللہ اپنے پروگرام جو بھی بن جانی ہے اینا دی بنانی ہو یا رسول اللہ تے ہاتھ کدھا ہے یا رسول اللہ تے ہاتھ تھلے کدھا ہے اللہ کی قسم یہ نہیں کہ میں سوچیا بندے بہت ہیں کہ تھوڑے نے میں کیا کرنا غلام دیکھ لی ہوگے تے ممتاز کا کیا کر ماشاءاللہ اتنے بڑے آئے بچے ہو سارا شیر نہیں ہوتا نہ پڑے آجے یا رسول اللہ تو پورا ٹیل لایا جے کی کہنے ابھی آؤ غریباں دے محلے ڈاکٹر در میں دندا پھڑائی صوفیاں نہ دندا پھڑائی اللہ کی قسم چورے کے توجہ ملتا ہے اے حضرت دومی کے پہلے شوقے سیدنا شریف کے اندر بیان کر دیا ہے راول پنڈی اور پھر چورے کے پیر بیٹھے سن حضور میں دندا فرمایا ہے میں ہنے ہوتے والی اشارہ کروں گا جنہیں ہاتھ کھڑا نہ کیتا انہوں کھڑا کر کے نماز جنازہ سنا گا ہاتھ کھڑا کر کے
لنگر کھادا تے کھا کے الحمدللہ حلال پیا کرنا میرا پسینہ دیکھ دو یہ تھوڑا تھوڑا چٹاکی تمہیں بھی آ جائے تو انشاءاللہ کچھ نہیں ہوندا تسی صرف یا رسول اللہ کہنا ہونے ہی آپ گڈی مصطفیٰ پاک دے مدینے مول لینی ہے سبحان اللہ کہنا کی کہنا ابھی بیٹھ جاتا ہے میں زیادہ دور لگاتا ہوں تو اس کے پاس اور سبحان اللہ کا میرے درد رہی میں برداشت کر لینا گل تیرے میلاد دی آ گئی ہے تیری شان دی آ گئی ہے تیرے وقار دی آ گئی ہے لٹ پالا آ جا تیرا پا جا میں کیا سٹیج بھی لگیا ہے اللہ کی قسمیں دریاں بھی وشیاں نے لٹاں بھی لگیاں نے اسی لٹ پال مانے سونے آ جا تیرا جانا کچھ نہیں غلامانی گل بن جانی ہے آندے اپنی رات دا ویلا میں رویا میں بلایا کی پتا کی آندے ہون گے ایک بار تک تو ساڑی جا تے ایک بار تک تو ساڑی جا تے داریاں کرے
कल भी करीम सी ते आज भी करीम कल भी करीम सी ते आज भी अब बोला तो सही को सीधा पैगाम लेके जाओ साडे करीम आका वर्गा खुदा दी कसम किसी उम्मत नूं नबी नसीब नहीं हो जाग दो ते हदीस सुनावा जिन्नी तुम्हारी सुभान अल्लाह मेरा जी करता मैं जिंदगी बात और तारीफ कर जाऊं लजपाल नबी फरमाते हैं उलमा खुसूसन वाले फरमान मेरा दावा है मेरी पिछली शादी को जो है हदीस नहीं बोलती लजपाल नबी फरमाया कल क़यामत वाले दिन अल्लाह में देगा आवाज अगला जुमला सूफियां वाला फतवा ना ला दो ओने आवाज देनी है जिसकी जुबान कोई नहीं अल्लाह देगा अल्लाह की करेगा अल्लाह मैनू देगा आवाज अल्लाह कहेगा आलिम सद कौन ओए आ जा पीछे फंस गया कौन सद आलिम सद आलिम आलम नहीं आलिम सद या अल्लाह की करना है अल्लाह आंदा सारे बख्श देने तुसी कहोगे मसीह ते बैठ के अपनी गल ही करी जांदे अगली गल तुहाडी है अगली गल हाँ लजपाल नूं अल्लाह आंदा आलिम सद मैं सारे बख्श देने गल देन च रह गई सादा आमद रजा खुदा दी कसम कलेजे दी हदीस अल्लाह यार नूं कहंदा आलिम सद ते मुस्तफा पता की कहणगे पूरा मैदान माशर सजिया पड़ता पता की कहणगे मेरी सारी उम्मत आ जाए अल्लाह की कसम साकी साहब सुन के हदीस नहीं सुना रहे पढ़ के सुना रहे अल्लाह यार नूं कहंदा मसला समझ सब कुछ पूरा सुना दे मेरे बारे ओ जागदे बच्चो अल्लाह यार नूं कहंदा आलिम सद मौलवी सद या अल्लाह की करना मैं सारे बख्श देने लजपाल पता की कहणगे जुमला जितना तगड़ा सुभान अल्लाह उतनी तगड़ी दिया सरकार पता की कहणगे ओ मेरी सारी उम्मत आ जाए जुमला फिर तो रहांगा क्योंकि जिदा चश्मा लवाना मेरा जी नहीं करता तो कह जाऊं और मेरी मुस्तफा दी जुल्फा की कसम जिस दिन हदीस बड़ी सी गाली सब अल्लाह की कसम मेरे रूम कटे खड़े हो गए सुभान अल्लाह अल्लाह यार नु कहंदा आलिम सद मौलवी सद उलुल इल्म सद या अल्लाह की करना मैं सारे बख्श देने मैदान माशर लगे अपने बेगाने सारे इकट्ठे लजपाल पता की आदत मेरी सारी उम्मत आ जाए अजीम गल तेरी भी नीचे बन जाएगी आज खुदा की कसम सरकार कहेंगे मेरी सारी उम्मत आ जाए अल्लाह कारी साहब अल्लाह यार नूं कहेगा अल्लाह महबूब नूं कहेगा महबूबा मैं ते तेनू क्या सी आलिम सद सुभान अल्लाह अब बोलो तो सही और जाग के बैठो सुभान अल्लाह का ये इनाम होता है सुभान अल्लाह का और मैंने याद है लाना पता नहीं गुलफान साहब आंदे नहीं लोकां नूं मंगण दा बारी नहीं माल होंदा वा ते अल्लाह दी कसम दुनियादार कोल ले ली जाओ ते कमली वाले करीम आठ खाने सुभान अल्लाह को मैं चुन के रखा मेरे पीर भाई दा और जाग दो किबला कारी साहब अल्लाह की कसम सरकार आंदे मैं रब दी बारगाह च जदों आखांगा ना मेरी सारी उम्मत आ जाए अल्लाह मैनूं आखेगा महबूब मैं ते तेनू क्या सी आलिम सद तो सारी दुनिया सद ले सारे बंदे सद ले सारी उम्मत सद ले जे मैं पिछला जुमला बड़ा तगड़ा है अगला अल्लाह दे फजल करने वाले दे नाल तगड़ा है सरकार दी हदीस दा एक जुमला भी होवे एक लफ्ज भी होवे ते तगड़ा ही होता है पर खुदा दी कसम मैं मुस्तफा तेरे वास्ते की कुछ कीता तू सीधे नहीं होंदा उस नबी दी गल मान के मेरे मुस्तफा तेरे वास्ते की कर दे लजपाल नबी फरमान मेरी सारी उम्मत आ जाए अल्लाह यार नो मैं ते तेनू कैसी आलिम सब को सारी उम्मत सद ले लजपाल कहंदे ने या अल्लाह ए मेरे उम्मतियां विच जाहल है कोई नहीं है सारे
اللہ کی قسم میں اس حدیث کا اتنا چس لیا میں کئی راتوں تک میں بلکہ مفتی صحیح صاحب کو کال کر کے کہا مفتی صاحب اللہ کی قسم یہ حدیث رکھی ہے میں نیند نہیں ہوگی اے ہو جا کریم نبی کے ساتھ مت نصیب نہیں ہے قبلہ کاظمی شاہ جی لجپال آدھے ساری امت آ گئی اللہ یاد نہیں ہوتا میں تینوں کیسی عالم ساتھ تو ساری امت ساتھ لے جی لجپال آدھے میرے امتیاں میں جاہل ہے کوئی نہیں سارے عالم ہیں مدرسے گئے کوئی نہیں اینا صرف نہ پڑھی کوئی نہیں بولو تو صحیح اینا نہ صرف نہ پڑھی نہ کبھی مدرسے گئے نہیں نہ علم حدیث پڑھیا ہے نہ علم قرآن پڑھیا ہے توجہ ہے نا محبوب سارے عالم کے میں کاریام میں لگا اس کال تک توجہ کرے گا علامہ عبداللہ صاحب کے ساتھ زیادہ اس روایت سے بڑا غور کر لجپال نے بھی کہا کہ یا اللہ تیرا قرآن نہ پڑھا سبحان اللہ جو مکہ جاؤں میں تیرا قرآن نہ پڑھا لوگ کیا دنے کاری کرامت علی نہیں سامر ہوں تھی آواز بڑی سونی سی قرآن پڑھن دا انداز بڑا سونا سی ایک کاری بادشاہ صاحب کی آواز بڑی سونی تے قرآن پڑھن دا انداز بڑا سونا ایک فلانے کاری صاحب دا قرآن بڑا سونا اللہ کی قسمیں کا میدان میں معاشر سے قرآن و نبی پڑھن لگی ہے وہ قرآن والا نبی ہے جدے اٹھتے اتر ہے اور لجپال خود فرمایا اللہ نے ہر نبی سونا بنایا ہے تے نبیاں کی آواز بھی سونی بنائی ہے نبی ہندہ بھی سونا جو آواز بھی سونی اے لجپال حسین لب کھول دے قرآن پڑھ دے شاہد اللہ انہ لا الہ الا اللہ سرکار قرآن دیا آیت پڑھی شاہد اللہ اللہ اس گل کی گواہی دینا انہ لا الہ الا ہو او دے تو علاوہ کوئی عبادت لائق نہیں فرشتے اس گل کی گواہی دیندے او دے تو علاوہ کوئی عبادت لائق نہیں علم والے لوگ اس گل کی گواہی دیندے او دے تو علاوہ کوئی عبادت لائق نہیں سرکار کہن گے یا اللہ میرے امیدیاں وچ کوئی ایک دا ہے نہیں جڑا تینوں رب نہ مندا ہوے تے جڑا تینوں رب منے جاہل ہو سکدا ہے او بولو تے صحیح تھوڑی جی سفائی میں ایک اور پارٹی کی کرنا گیا جڑے کہندے نے اسی جنت چ جاواں گے تے جڑے 80% نے اے دوزخ چ جان گے توجہ ہے آگے اسی تھوڑے ہو کے جنت چ جاواں گے تے آج جن بریلوی نے سارے معذلہ مشرک نے اے جنت چ جان گے میں کہ میرے لجپال نے بھی فرمایا جنت دیاں 120 ہوا ہوئیاں نے اے 80 کلے میرے امتیاں دیاں تے 20 باقی ساریاں امتاں دیاں 40 باقی امتاں دیاں میں کہ مولوی جی اے اسی سارے جہنم چ جاواں گے اے بقایا اسی سما تے رب پوریا کرے گا او بندہ طبقہ جہنم چ جائے گا تے جنت دیاں سما کون بھرے گا پتہ لگیا خدا دی عزت کی قسم کوئی نبی پاک دا گستاخ نہ ہوے صحابہ دا گستاخ نہ ہوے نبی دی اہل بیت دا گستاخ نہ ہوے کلمہ پڑھتا ہوے تے انشاءاللہ جنت وچ جائے گا شرط ہے کسے دا گستاخ بولو کسے دا گستاخ مینوں لوکی آندے خدا جی صاحب سنی کینوں آندے میں کہ جڑا کسے دا گستاخ نہ ہوے اونوں سنی آندے جڑا کسے دا تقریر موقع جی سمجھ جڑا کسے دا گستاخ نہ ہوے اونوں سنی ہوے جڑا ابو بکر دی الف تو لے کے حضرت امیر معاویہ دی جیل تک ہر صحابی نال پیار کرے سبحان اللہ دکھاؤ صحابی قاری صاحب بیٹھے میں کہ نجاز پیدا چوکی لا سبحان اللہ دکھاؤ مسئلہ سیدھا دینا کہ سمجھ آ رہا ہے علامہ شبیر صاحب جی میں ایک بندہ اینی کہ سونے دی ڈڑی لے کے لکڑا والے دی دکان سے چل گیا لکڑ کھانے لکڑ منڈی تو جا کے کہے اپنے کنڈے تو میرا سونا توڑ دے انہوں کہنے تیرے دماغ سے سٹ بجی وہ لکڑا دا کنڈا ہو ہوتا ہے سونے دا کنڈا ہو ہوتا ہے تے جے کوئی نہیں بڑی لکڑا لے کے چلے جائے سنیارے کو تے جا کے کہے اپنے کنڈے تے بڑی لکڑا توڑ دے انہوں کہنے تیرے دماغ
दिमाग से 7 बजी और लकड़ा का कंडा हो रहे, लकड़ा का कंडा हो रहे, सोने का कंडा हो रहे। मैं क्या हाथ जोड़ के कहना चाहना खुदा की इज्जत की कसम है, भाई आदम जैसे आपा तोलनी है ये तारीख के कंडे ते नहीं तुलनी, या कुरान के कंडे ते तुलेगी, या मुस्तफा दे फरमान के कंडे ते तुलेगी। फरमान के तो नहीं हो ये तारीख पढ़नी हो ते आ रिवायत का जो नबी बैठे अबू बकर पाक कोल बैठे, उमर पाक कोल बैठे, उस्मान पाक कोल बैठे, हजरत अमीर माविया कोल बैठे। इतनी देर से मौला अली आ गए, मौला अली आ गए। सरकार ने हजरत अबू बकर पाक को मुखातब नहीं किया, फारूक आजम को मुखातब नहीं किया, हजरत उस्मान गनी को मुखातब नहीं किया, हजरत अमीर माविया को मुखातब करके क्या माविया तेनू अली नाल मुहब्बत है? वो कह देंगे हाँ मुहब्बत गल मुक जाती, उन्होंने भी अगे कमाल ही कर दी। उन्होंने कहा या रसूल अल्लाह उस जात की कसम जरा वहदहु ला शरीक है, मैनू अली नाल कल्ली मुहब्बत नहीं, मैनू अली नाल बड़ी शदीद मुहब्बत है। कल्ली मुहब्बत नहीं शदीद, मैनू कल्ली मुहब्बत नहीं। मेरे माविया ने पता सी कई औने ने बाद चो, सरकार ने भी पता सी कई औने ने बाद चो, जिन्ना कहना सियापा ये किया, सियापा ये किया, मैं क्या होए तेरे अल्लाह की कसम नमाज ते फर्ज नहीं होते तो सियापा के बारे में इन्हां नू आ मदद दी नहीं सी पता। मैं गैरतमंद नक्शबंदियां ऐसे को देख आस्थाने में गया तो पीर साहब से खिताब करते पता कि फरमान ने साडे नाल मैनू बुलाया, कहना मुजद्दद पाक ने फलसफा नहीं सी पढ़िया, मुजद्दद पाक ने मंतक दा नहीं सी पता, मैनू रब दी इज्जत की कसम मैं खलो के क्या मैं पीरा तैनू कुछ नहीं होंदा, मुजद्दद पाक ने बड़ा कुछ होंदा। तकरीर कीते बगैर आ गया सा मैनू पिछों आंदा गजाली साहब तुसी कराया मैनू लिया ते उंजी चले गए। मैं क्या हो जे पैसे मुजद्दद पाक दी जुत्ती तो मार के सुट दिया, मुजद्दद पाक दी मैं जुत्ती तो मार के सुट दिया। हां नबी पाक दे हर सियासी दा अदब एहतराम करना या अहले सुन्नत की निशानी। मैंने मौलाना साहब से होर कॉल आई, अभी मेरे सुन बैठा कोई बना के मिला नहीं, मैंने कहा फलाने से अपने आप को किया, मैं क्या उन्होंने साहब तू लेगा तो गजाली लेगा। सियापा को साहब मौलवी लेना, पीर साहब लेना क्यों भाई? और किया ने जात की कोड़ के लिए तेरी अंदर थे ये मुंह और मसूर की दाल। तेनू मैं क्या तरीफ तो रिवायत नहीं लगी हजरत मेरे मां की फरमाया कौन है जरा मैंने अली की शान सुनाई, मैंने 1000 रुपया देंगा। बंदा उसके खड़ा आया ने मौला की शान सुनाई। इतने थोड़ी जी भी गल करते हैं, पता लगे किसी की शान की अजमत सुना भी है तो कुछ लेना देना ये सरकार के सियापा की जाग दो कि नहीं। पाक की मनकबत सुनाए, शान सुनाए, उन्हें 1000 रुपया देंगा। उन्हें सुनाई हजरत मौला अली की शान, हजरत मेरे माविया अल्लाह की कसम बजद आ गया, किताब चलो मतलब बजद आ गया। आपने फरमाया वादा ते 1000 का कीता सी 7000 लाया, वादा 1000 का कीता सी 7000 लाया। अली पाक दा जिक्र सुनाए सीने ठंड पा गई है। मैं क्या तरीफ तो रिवायत वो लब जेडी कुरान ते हदीस के मुताबिक होवे, जेडी कुरान हदीस के मुताबिक ना होवे, भाਵੇਂ बुखारी च क्यों ना होवे, चुक के साइड ते रख देनी। सैयदी साहब का एक जुमला मुझे सबसे ज़्यादा पसंद आया। उन्होंने फरमाया इमाम बुखारी में समझौता कर लांगे, इमाम मुस्लिम ना कर लांगे, इमाम तिरमिज़ी ना कर लांगे, लेकिन हजूर की अजमत से किसी नाल समझौता नहीं होना। समझ के नहीं, हजूर की शान बराल बराए गल मनी जाएगी लेकिन कुरान के मुताबिक होवे और मुस्तफा दे फरमान के मुताबिक। अपनी किस्मत से नाश करना की फरमाया जी करदा सोहणिया हर वेले तेनू कोल बिठा के तकदा रवां। जे कि दोवें हाथ खड़े करके सुभान अल्लाह कहो तो मैं दो गुना सुनावां। सोहणिया हर वेले तेनू कोल बिठा के तकदा वाल मेरा अख बन जावे, हर बाल मेरा अख बन जावे, मोहताज न मैं किसे अखदार सच्चियां दे नाल हो जाए, जो सच्चियां दे नाल हो जाता है
انہوں جگ چ کسی کی پرواہ نہیں ہونی چاہیے بندے دا در چنگیا نال ہوے کسی دے پیچھے وزیر ہوے تے اودے پیر زمین تے نہیں لگتے تے جدے پیچھے گولڑے دا تاجدار ہوے علی پور دا سید ہوے جدے پیچھے حضور دے صحابہ ہو اللہ کی قسم انہوں گھبران کی ضرورت نہیں جتنے سچے نے وہ سارے حضور دے صحابہ نے تے الحمدللہ اسی وکونوا مع الصادقین اسی سچیاں دے نال اسی سچیاں دے نال کیونکہ وکلن وعد اللہ الحسنی سرکار دے سارے صحابی جنتی تے سارے صحابہ سونے تے سارے صحابہ ہدایت دے ستارے اللہ حضور دی محبت چے اور ایسے ہی عقیدہ اہل سنت تے سن زندہ رکھے اور ایسے عقیدہ اہل سنت تے اللہ تعالیٰ سن موت دے اللہ کریم سب کی حاضری قبول اور قبول فرمائے بما توفیقی الا باللہ